يا بنام دا جلال ساری دنیا تو بے مثال بھائی بنام دا جلال ساری دنیا تو بے مثال گل مقدران دی کی سناوا آنکھیں حلیمہ میں باری جاوا سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے اللہ اللہ میں قربان جاواں جناب محمد اونچی ذرا ٹھنڈ پا جناب محمد صلی اللہ علیہ وسلم سینہ پاک تے نادن والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا الحمد لله رب العالمين تمام تعریف اللہ واسطے جو رب ہے پوری کائنات دا رب مانا پالنے والا رب مانا پالنے والا رب مانا کھلانے والا رب مانا پلانے والا رب دی بکار روٹی کپڑا مکار اونجی ذمہ داری ہوتی ہے جڑا پالن دی ذمہ داری چکدا ہے ساڈے روٹی کپڑے مکان دی ذمہ داری اللہ پاک نے چکی ہوئی ہے اے وچ پی ٹی آئی والے بیٹھے ہو اور وچ نور علی کیے بیٹھے ہو وچ پی پی والے بیٹھے ہو چاہے کسی بھی پارٹی نال دم کرنگڑ والے بیٹھے ہو اللہ دے بندے ہو اپنا قبلہ سیدھا کرو اپنا عقیدہ سیدھا کرو اسی اپنا قبلہ ہی غلط کیتی پھرنے ہاں پوری قوم اپنا عقیدہ غلط کیتی پھرنی ہے روٹی کپڑا مکان دینا سیاستدانا دے بس دی گل نہیں بندہ بندے نو کدوں کھوا سکدا ہے بندہ بندے نو کدوں رجا سکدا ہے بندہ بندیاں دے دتیاں بھی بندیاں دی بھوک لگ دی ہے بندے بندیاں نو کھوا نہیں سکدے بندے بندیاں نو رجا نہیں سکدے اے دعا تے کیو اج تو بعد جڑی مرضی پارٹی وچ رہو مینوں کوئی اعتراض نہیں لیکن شرط دے وے روٹی کپڑا مکان رب کول منگیا کرو یہ نہیں دینے جوگے اے بیچارے آپ منگتے نے اے کتھوں دے سکتے نے روٹی کپڑا مکان جنے روٹی کپڑا مکان دینا ہے انہیں بارویں پارے دی پہلی جائے تے اندر بارویں پارے دی پہلی جائے تے اندر ذمت جو کہی آگیا ہے فرمایا بابا من دار